ہن اتوں افطاری the time ہو گیا، سورج غروب ہو گیا بالکل۔ افطاری کتھے جا کے کریے؟ نہ پانی، نہ کھجور اندر پئی ہے۔ تالا توڑے تے لوکاں نے کہنا پتہ نہیں ایہہ کی ہو رہیا۔ چل آ جا پچھے بہہ، اوتھے جا کے افطاری کردے آں، فیر اپنے گھر دے باہر تے بیٹھے ہوواں گے نا۔ آ جا میرے پچھے بہہ۔ الحمدللہ جی، سحری ساڈی تیار ہو گئی ہے، چائے وی بن گئی ہے تے سالن وی آ گیا جی۔ ہن الحمدللہ سحری شروع کردے آں۔ اچانک پریشانی بنا دتی ہے ماں نے۔ چلو کوئی نہیں، خیر ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج سحری کا ٹائم 5 بج کر 20 منٹ پر ختم ہو جائے گا۔ پانی دی جی بڑی پریشانی ہے ایتھے، بہت زیادہ پریشانی ہے۔ ایدھر جانے آں اس محلے دے وچ، ایتھوں لبھنے آں جی، اللہ پاک خیر کر دے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی ہاں میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک، اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے ہاں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی، سحری the time ہو گیا تے سحری دی تیاری جیہڑی نا ماشاءاللہ کرنی سٹارٹ کر لئی۔ پانی میں کہندی سی تسی نا ہور وی لے آندے، برتن وی ہنگالنے آ ناشتے واسطے ہن۔ پانی برتن دھون والا نہیں ہیگا؟ ہیں؟ برتن دھون والا نہیں ہیگا؟ نہیں، اوہ ختم ہو گیا کیونکہ استعمال راتی ہو گیا نا، کین چ سیگا۔ پانی کیندے کول، کتھوں لے آواں اس ٹائم جا کے؟ ہیں؟ ہاں جی۔ میں کہیا پانی لین تے جانا پینا نا، اوہ بڑی دور برتن دھون واسطے۔ پانی پین والا وی ہے تھوڑا جیہا۔ دروازہ کھولیے تے جی پانی لے آئیے، کیونکہ پانی توں بغیر معاملات سیٹ نہیں ہونے۔ کیوں اس ٹائم ایتھے گھر وی دو نیں سارے، پتہ نہیں اوہ وی جاگدے ہون گے کہ نہیں۔ چابی کتھے؟ میں کہیا دو گھر نیں ایتھے، پتہ نہیں اوہ وی جاگدے ہون گے، اوہناں دا گھروں کدے دینا، جان پہچان تاں اپنی نہیں ہیگی اوہناں نال۔ چابی کتھے تالے دی؟ میں کھول کے فیر لے آواں پانی۔ چابی اک اوتھے پئی کاؤنٹر تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی بالکل۔ آج سحری کا ٹائم 5 بج کر 20 منٹ پر ختم ہو جائے گا۔ ہن ایتھوں کسے گھروں جا کے پانی لینے آں جے، اللہ خیر کرے۔ پانی دی جی بڑی پریشانی ہے ایتھے، بہت زیادہ پریشانی ہے۔ ایدھر جانے آں اس محلے دے وچ، ایتھوں لبھنے آں جے، اللہ پاک خیر کر دے گا۔ دروازہ میں کھلا ہی چھڈ گیا، یاد بھل گیا، مقدس نے وی بند نہیں کیتا۔ رات the time. گن لیا آٹا؟ ہاں جی۔ چلو، اللہ نوں یاد کر کے شروع کر۔ بیٹری وی جی الحمدللہ ساڈی چارج ہو گئی۔ مقدس، 1 گھنٹہ 15 منٹ پین۔ ٹھیک۔ چھیتی چھیتی کر لا۔ آ دس، 1 گھنٹہ 15 منٹ باقی۔ ہاں جی۔ 1 گھنٹے چ روٹی پک جائے گی، 15 منٹ چ آپاں کھا لواں گے۔ صحیح ہے نا؟ ویسے مذاق کر رہا میری۔ روزے دے وچ جیہڑا نا، اسی چھیتی روٹی پکانے آں، ہے نا؟ آ دہی ہے۔ ٹھیک، دہی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماشاءاللہ، جنت گل وی جی اٹھ گئی۔ اوتھے کلی بیٹھی سی جی۔ فیر میں دیکھیا، چھنکنا کھڑکایا ایہنے انج انج کر کے، انج۔ فیر میں کہیا جا جنت جاگ گئی۔ امی، روٹی پک رہی، روزہ رکھنا؟ نہیں رکھنا؟ چلو اچھی بات۔ جنت، تم دادی کے پاس بیٹھو، ہم روزہ رکھ لیں۔ ہیں؟ چٹکی مارو جنت، چٹکی مارو۔ امی نوں بسترے دے وچ پا لو۔ الحمدللہ جی، سحری ساڈی تیار ہو گئی اے، چاہ وی بن گئی اے تے سالن وی آ گیا جی۔ ہن الحمدللہ سحری شروع کردے آں۔ بسم اللہ کردے آں سحری دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، سحری کر لئی۔ مقدس۔ ہاں جی۔ آ جا، کنڈی لا لا، میں چلیا مسجد۔ اللہ اکبر۔ الحمدللہ جی، شکر الحمدللہ جی، روزہ رکھیا، نماز پڑھی تے ہن میں گھرے آیا سی تے امی نال تھوڑی گپ شپ لائی اے۔ گپ شپ لان توں بعد مقدس کہندی اے کہ چلو جی اپنے پلاٹ چکر لائیے۔ میں کہیا چلو ایہہ وی اچھی گل اے، لا لے تالا۔ چلو میں کہیا جی کم تاں ساڈا رکیا ہویا اے، لیکن ایہہ کہ چلو اکھاں تاں ٹھنڈیاں کر آئیے نا، ہیں؟ ہاں جی۔ اللہ پاک خیر کرے گا، کم شروع وی ہو جائے گا انشاءاللہ۔ انشاءاللہ۔ نالے جی روزہ رکھن توں بعد تھوڑی واک وی ہو جائے گی، ہیں مقدس؟ ہاں جی۔ صبح صبح the time اے، ہلکی ہلکی دھند تہانوں نظر آ رہی ہونی۔ تے ادھر جیہڑیاں دروازہ تاں لگا نہیں سی، اسی کہیا کہ چلو مستریاں دا کم وی نہیں ہیگا تے اٹاں جیہڑیاں نیں ایتھے جوائن کے نا تے چلے جانے۔ میں تے عمران آئے تے آن کے نا اسی انیاں کو اٹاں تے ہلے جوڑیاں، تھوڑیاں اسی کہیا ہور اتے تھوڑا کر دیں گے۔ ایہہ اج تھوڑی اتے کر دیاں گے۔ تھوڑی ہور اچی ہو جائے گی نا۔ ہاں، فیر اندر لنگھیا نہیں جائے گا کسے کولوں۔ ہاں جی۔ چلو جی، شکر الحمدللہ، اکھاں ٹھنڈیاں ہو گئیاں۔ ادھر انی جوڑی ہے۔ اکھاں ٹھنڈیاں ہو گئیاں۔ شکر الحمدللہ۔ شکر الحمدللہ۔ سکون آ جاندا ماشاءاللہ، انج اکھاں برف والیاں ٹھنڈیاں ہو جاندیاں۔ برف والی ٹھنڈیاں ہو جاندیاں۔ ہاں جی۔ کوئی نہیں، اللہ پاک خیر کرے گا، جدوں چھت پے جائے گی اودوں ہور ٹھنڈیاں ہو جان گیاں۔ ہیں؟ ایہہ واش روم بن گیا۔ ایہہ واش روم۔ ایتھے نلکا لاواں گے۔ ایتھے نلکا وا، جتھے تیرے پیر نیں۔ ایتھے نلکا۔ ایتھے ہی کھرا وا۔ ایتھے نلکا لاواں گے، ادھر ٹوٹی لاواں گے۔ ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماشاءاللہ جی، سبزی بنائی جا رہی، سبزی بنان لگی؟ مونگی مسراں دی دال بنان لگی۔ میں کہیا جی شام دی جیہڑی میں تیاری کر لئی اے۔ افطاری دی؟ ہاں جی۔ چلو، گڈ ہو گیا۔ ایہہ میں امرود لے کے آیا افطاری دے وچ، میں کہیا امرود وی کھا لواں گے۔ ٹھیک اے۔ ایہہ کٹ لا، اودوں کٹ لے۔ کٹاں گے نا۔ ہاں، شام نوں کٹ کے کالا نمک لا کے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، پانی جیہڑا نا بوائل ہو گیا ساڈا دال واسطے۔ تے ہن بسم اللہ کردے آں جی، دال وچ پانے آں۔ ہرے مصالحے تے خشک مصالحے جیہڑے میں ہر چیز تیار کر کے رکھ لئی اے۔ تڑکے واسطے میں ادرک، لہسن بریک بریک چوپ کر کے نا، کٹ کے تے ایہنوں وی دھو کے سوار کے رکھ لیا ڈبی دے وچ، تاکہ ایہنوں مٹی گھٹے توں وی بچی رہے گی۔ سالن جداں ہی دال تیار ہوئے گی، اس توں بعد تڑکا لاواں گے۔ ماشاءاللہ، کیا بات اے! اج VIP افطاری ہوئے گی ساڈی، ماش تے مونگے دی دال۔ سبحان اللہ، قربان جاواں اوہدیاں نعمتاں توں۔ ماش نہیں اے، مونگی مسراں دی دال۔ مونگی مسراں دی وی۔ ادھر دیکھ جنت۔ میں بہت ناراض ہو جاؤں گا آپ سے۔ ادھر دیکھ جنت۔ جنت، ادھر دیکھ، ادھر دیکھو بیٹا۔ اک سسٹر نے کمنٹ کیتا سی کہ آپ جنت گل کی حرکتیں زیادہ دکھایا کرو۔ مجھے بہت پیاری لگتی ہے۔ فون تے کہیا سی بلکہ۔ ہیں جنت گل، جنت گل۔ ایہہ جی ہریاں مرچاں، ٹماٹر تے پیاز جیہڑے نیں، تنے چیزاں مکس کٹ کے رکھ لئیاں۔ بسم اللہ۔ ہاں، صحیح کیتا وا۔ ایہہ یار سارا کجھ دال چ ایداں ہی پینا ہے۔ اگے میں نا ادھی ہر شے اکٹھی پا کے تے پانی دے اُتے رکھ دینی سی دال پکنی، تے دال اینی مزیدار نہیں پکدی۔ جنی پانی گرم کر کے فیر چیزاں پاؤ نا تے فیر زیادہ مزیدار بندی۔ مطلب کہ ٹپ ہے کہ دال جدوں پکانی، پانی گرم کر کے چیزاں پاؤ، ہاں۔ بوائل کر کے نا۔ ہاں جی۔ ایہہ گل ہے نا، تے ایہہ مصالحہ جات نیں۔ ہاں جی۔ بسم اللہ۔ صحیح ہو گیا۔ عمران، میں پچھ رہی سی کہ جیہڑا دروازہ دا کی کرنا آپاں؟ کیہڑا دروازہ؟ وی اپنا جیہڑا گھر بندا پیا وا، اوہدے وچ دروازہ کداں دا لانا وا؟ پہلے بندہ، سالن بن گیا؟ سالن تے الحمدللہ بن گیا۔ بالکل۔ اک دم ٹپ ٹاپ۔ اچھا، دروازہ مین وڈا باہر والا؟ ہاں جی۔ باہر والا گیٹ ہی لانا، ہور اوتھے کی کرنا آپاں؟ باہر گیٹ دا وی پتہ کرنا پینا کی حساب کتاب، اپنی پہنچ چ ہے یا اپنے توں اُتے نکلدا ہووے، کی حساب کتاب ہے۔ ہاں جی، اوہی میں پچھ رہی ہاں کہ پتہ کی۔ کیونکہ ہن مستری وی کہندے آ کہ سامان جیہڑا نا ساڈا زیادہ ہیگا تے سانوں چک کے لے جانا اینی دور بڑی پریشانی بندی، تے تسی اک دروازہ دروزہ لاؤ۔ تے اوہ وی میں اوہناں نوں دو واری کہہ لیا تے میں ہن اگوں چپ کر جاندا سی۔ میں کہیا کوئی نہیں، انشاءاللہ لانے آں، اج لانے آں، کل لانے آں۔ بلکہ پتہ کر آنے آں جا کے، گیٹ the میں پتہ کر آنا وی کی ریٹ ہے، کس حساب دا ہے، کیویں دا ہے، ماڑا کنے دا، چنگا کنے دا۔ ہاں جی، ٹھیک ہو۔ لانا تاں آپاں نوں تھوڑا بہت لانا تے پینا۔ تھوڑا اچھا جیہا لانا پینا، کیونکہ باہرلی سائیڈ تے بیٹھے آں، بالکل ہی کاغذ جیہا لایا تاں بیکار ہونا۔ کیونکہ ایتھے چوراں شکاری وی ہیگے نا، اوہناں نے مسجد دے سریے وی چھڈ، مطلب کہ اوہنوں پٹن دی کوشش کیتی تے اوہ مضبوطی نال لگے۔ مسجد دے سریے؟ اوہناں نے ٹیڈھے کیتے ہوئے۔ ہاں، اوہ نشئی پٹن والے سی، پٹے ہی نہیں گئے اوہناں کولوں نا۔ چل میں فیر جا کے پتہ کر آنا۔ آپاں نے سیفٹی کرنی پینی۔ پر میں گیٹ the پتہ کر آنا تے فیر آ کے میں افطاری دے سامان لے آؤں گا۔ چلو۔ ٹھیک ہو گیا۔ الحمدللہ جی، ویلڈنگ دی دکان تے پہنچے آں جی۔ ایتھوں گیٹ the پتہ کرنا تے گیٹ the پتہ کر کے فیر جی انشاءاللہ تعالیٰ کوئی معاملات سیٹ کردے آں۔ اللہ پاک خیر کرے گا، انشاءاللہ گیٹ we جی لگ جائے گا اللہ دی رحمت نال۔ بھائی ہوری ہیگے نیں، آ جاندے نیں تاں فیر اوہناں نوں ملدے آں۔ بننا وا 60-70 ہزار روپے دا۔ 60-70 ہزار دا۔ اچھا، صحیح۔ تے اوداں گیٹ، اچھا گیٹ کنے کو دا بن جائے گا؟ اچھا جیہڑا ہوندا، جیہدے چ پریشانی نہ بنے آپاں نوں، مضبوط ہووے، 4 دناں بعد چادر گلی نہ ہووے۔ یعنی کہ اوہ تقریباً 80 توں 90 ہزار روپے بن جانا۔ یعنی کہ 80-90 ہزار دا، جیہدی چادر وی 4 دن چلے گی، لانگ ٹائم چلے گی۔ اچھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہاں جی امی، کی حال ہے؟ ٹھیک آ، اللہ دا شکر ہے۔ ایہہ دروازے دا کی بنیا؟ دروازے دا پتہ کیتا، جنا اوہناں نے مینوں ریٹ دسیا نا، ہاں جی۔ میں کہیا یار ساہ چڑھا دتا۔ ساہ چڑھا دتا دروازے دا سن کے۔ پتہ کنا مہنگا دروازہ گیٹ؟ کنا؟ جیکر تھوڑا جیہا اچھا بنائیے نا، ہاں جی۔ تے 80-90 ہزار روپے دا۔ تھوڑا جیہا اس توں نارمل بنوائیے، اوہ 60-70 ہزار دا۔ میں فیر پچھ پچھ کے تے آ گیا۔ تے راشن فیر وی ختم ہویا، دروازہ تے لگا رہ جانا نا۔ نہیں، اوداں میں گل کردا ویسے وی جنے the gate ہے، اونے تے 2-3 مہینے دا راشن بندے دا آ جاندا۔ صحیح گل۔ تے لوک اس توں وی مہنگے مہنگے 3-3، 4-4 لکھ دے لواندے آ۔ چلو، پر اللہ خیر کرے۔ اپنے کول چٹائی نہیں ہیگی، اک دوڑ کے جا کے چٹائی لے آئیے تاکہ ایتھے بیٹھ کے اُتے افطاری کیتی کریے، ہیں؟ ہاں جی۔ کی خیال ہے؟ ٹھیک ہو گیا۔ اوہ 200-400 دی چٹائی آنی۔ ہاں، بیٹھ کے بندہ کردا۔ چارپائی تے ویسے وی کہندے بسترے والی جگہ تے نا بیٹھ کے کھانا نہیں کھانا چاہیدا۔ چٹائی تے بہہ کے کھایا کرو۔ ہاں امی، فیر اسی چٹائی لئی آئیے ہیں چھوٹی جیہی اک۔ اوہدے تے نماز وی بندہ پڑھ لیندا گھر چ ایتھے بچھا کے۔ ہاں جی۔ نال۔ گولیاں؟ گولیاں درداں دیاں؟ چلو، گولیاں وی لے آواں گا۔ اوہ نا جو سجدے جاندے نیں۔ نہیں، نہیں، میں گولیاں لے آنا، سجدے نہیں آ۔ لو جی، چٹائیاں دی دکان تے پہنچے آں۔ لینی کیہڑی؟ بڑے فیر مدرسے دے اس ویلے بچیاں نوں پڑھا لئی دا۔ ہاں، مدرسے دے بچیاں واسطے وی صحیح ہے۔ کسے دے گھروں نہیں لینی پیندی، اپنی وچھا کے تے۔ 4 چ، 6 چ وی ہے؟ نہیں، 6 پلے۔ 6 چ نہیں ہوندی؟ 4 چ ہی ہوندی ہے۔ صحیح ہے۔ دو ایدھر آ گئے، دو ایدھر آ گئے۔ ہاں۔ پتہ نہیں، ماں اودھر چلی گئی مکان ول، ہاں جی۔ نویں گھر۔ اوتھے جا کے پچھیا، میں کہیا، امی چابی دیو، کہ چابی میرے کول گم ہو گئی۔ ہن اتوں افطاری the time ہو گیا، سورج غروب ہو گیا بالکل۔ افطاری کتھے جا کے کریے؟ نہ پانی، نہ کھجور اندر پئی ہے۔ تالا توڑے تے لوکاں نے کہنا پتہ نہیں ایہہ کی ہو رہیا۔ چل آ جا پچھے بہہ، اوتھے جا کے افطاری کردے آں فیر، اپنے گھر دے باہر تے بیٹھے ہوواں گے نا۔ آ جا، میرے پچھے پے۔ افطاری ہو گئی مقدس، چھیتی وچھا اوتھے۔ آ جاؤ، آ جاؤ، اور افطاری کر لئیے، فیر چلدے آں گھر۔ چابی جی ہن ہے کوئی نہیں، ایتھے بہہ کے جی اسی روزہ افطار کردے آں۔ آ جاؤ، ہن روزہ کھول لئیے تے فیر لبھ لینے آں۔ آ جاؤ۔ تہانوں کداں یقین ہے بھئی اوتھے پچھے سڑک تے گری ہے؟ کوئی نہیں، ہن تالا توڑنا پینا۔ انج لنگھو ماں۔ روزہ کھولنے آں چل کے، تے روزہ کھول کے فیر تالا توڑنا اے اوتھے یا کسے بندے نوں۔ افطاری کا وقت ہو چکا ہے، روزہ افطار کر لو۔ چلو بسم اللہ کر کے روزہ تو کھولیے۔ کتھے کھولوں میں؟ ایتھے مسجد چ چٹائی مقدس وچھائی، ایتھے ایہہ جتی لاہ چھڈو باہر۔ ایہہ لے مقدس، آہ گاجر دا جوس لیاندا، ہن ایہدے نال ہی افطاری کر لینے آں، ہیں؟ ٹھیک ہو گیا۔ اگے نا۔ امی نوں امی دا دے جوس، تے توں اپنا لے لے تے میرا مینوں دے دے، میرا وی مینوں دے دے۔ روزہ افطار کر کے ہن چلدے آں، کسے نوں بلانے آں یا ہتھوڑا وی اندر پیا تے تالا کھول توڑ۔ کوئی چیز وی نہیں ہے۔ اچانک پریشانی بنا دتی ہے ماں نے۔ چلو کوئی نہیں، خیر ہے۔ لینا ہی سی امی۔ لاہ دتا۔ تالا توڑ دتا، ہور کی۔ چلو اندر۔ Thank you عثمان بھائی، بہت بہت شکریہ۔ تالے نوں ہن آپاں کی کرنا؟ نہیں، چابی لوا لیساں۔ چابی، ہاں، چابی لگ جائے گی امی۔ ایہنوں چابی نہیں لگنی ہن۔ ایہنوں چابی نہیں لگنی۔ ایہہ ٹٹ گیا، ٹیڈھا ہو گیا ہن ایہہ۔ ہاں، ایہنوں امی آپے نویں گھر دے وچ ٹنگ لواں گے، ہیں؟ ٹیڈھا ہو گیا نا۔ ٹیڈھا ہو گیا۔ ایہنوں لگنی نہیں چابی۔ ہاں، چلو۔ نظر وٹو لاؤنا تے رکھ لو۔ نظر وٹو لا۔ Thank you عثمان بھائی، بہت شکریہ۔ تہانوں تکلیف دتی سر۔ کوئی مسئلہ نہیں عمران بھائی، بہت شکریہ۔ Thank you. چلو۔